വളരെ ജനാബ് ഇഷ്ടാബ് കുറ്റ കുറ്റ മാറേ വാലിക്കും സ്ലാം ബരി മെഹർബാനി അജിദാ മെഹർബാനി بہت اچھا مقابلہ گجر والے دے بہت اچھا مقابلہ اشتیاق گجر گجر والے دے راؤنڈ کمانڈر تنویر احمد صاحب رہی صاحب نور ماشاءاللہ سر مہربانیاں میرا کمر صاحب ساری سنگت نور جمال کمالی جی آن سارے ساتھی وارے دے اشتیاق گجر اشتیاق گجر وارے دے گجر جان وارے دے جناب آج وقت اشتیاق گجر گجر وارے دے کیا بات ہریابری دے ودان ڈبل ٹچ تھوڑا دل کر جا امن کے بچے جناب سارا والا وارے دے جناب اشتیاق گجر بڑی مہربانی 500 روپیہ میرے مہمان کی طرف نمبردار میاں جاوید صاحب چوری اسد صاحب ماشاء اللہ کھلاڑی کی حوصلہ افزائی کا شکریہ کیا بات اشتیاق گجر والے دے اشتیاق گجر گجر والے دے پہلے آپ دا کھیت اشتیاق گجر اشتیاق گجر والے دے زندہ یار شاہ گونڈل دا پیارا بھتیجا چاچا بیرونی ملک چلو Thank you.